میرے عذاب بھی بڑے ڈاڈے نے، میرے عذاب بھی بڑے دردناک نے. یعنی اللہ ذوالجلال دونوں طریقے نہ سمجھا رہے ہیں. اور ایتھے جو آیا مبارکہ میں ابتدا چ پڑھی ہے، اللہ فرماندے نے ایک طرف للناس حسابهم وهم في غفلة معرضون. حساب تے لوکاں دا سر تے آ گیا تے اے بندہ غفلت دی نیند ستا ہے. اس بندے نو پرواہ ہی نہیں کہ میں احکام الحاکمین دے دربار اندر پیش ہونا تے میں زندگی دے ساتھ ساتھ حساب و کتاب دینا. اسی تے پہ گیا نا اس کھیڑے، اسی سمجھ بیٹھے ہیں اے جہان بڑا سونا، اے رنگینیاں بڑیاں عجیب و غریب نے، اے پہاڑاں دیاں بلندیاں بڑیاں دل ربا نے، اے جناب بچھی ہوئی زمین تے تنے ہوئے آسمان دا تمبو جیڑا اے بڑا خوشنما نظر آ رہا. سوال پیدا ہوندہ ہے کہ کیا آسمان صدا انج رہنے نے؟ فرمایا نا نا نا، نہ آسمان صدا انج رہنا، نہ زمینہ صدا انج رہنیاں نے، نہ جناب تواڈے محلات کوٹھیاں انج رہنے نے، نہ پہاڑاں دیاں چوٹیاں تے بلندیاں انج رہنیاں نے. اللہ ہوئے گا کی؟ اللہ فرماندے نے کل من علیہا فان، ہر شے نے تباہ ہو جانا، ایک ویلا آنا ہر شے نے برباد ہو جانا. اللہ اے فرماؤ نا کوئی شے باقی بھی رہنی ہے کہ نہیں؟ کوئی ہستی کوئی شخصیت باقی رہن والی بھی ہے وے کہ نہیں؟ فرمایا ہاں ایک ذات ایسی ہے وے، اور وہ ذات کون ہے؟ وَالْأَوَّلُ وَالْآخِرُ وَالظَّاهِرُ وَالْبَاطِنُ وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ. وہ ذات ایسی ہے جدوں کوئی شے نہیں سی وہ ادوں بھی ہے سی. اج دنیا دا نظام چلدا پیا وہ اج بھی قائم تے دائم ہے. جدوں کوئی شے نہیں رہنی اس ذات نے ادوں بھی باقی رہنا. فَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. باقی رہن والی ذات صرف اللہ ذوالجلال دیئے. میں قربان جاواں ہن قرآن نے کھول کھول کے مسئلے سمجھا دیتے نے، نبی پاک علیہ السلام نے کھول کھول کے باتاں سمجھا دیتیاں نے. اسی سمجھ بیٹھے ہیں اساں صدائی دنیا تے انج رہنا، اساں شاید جے جوانے تے سمجھدا میں ہمیشہ ہی انج رہنا. جے بندہ اپنے آپ نو دولت مند سرمایہ دار سمجھدا تے او سمجھدا میں صدائی انج رہنا ہے. میرے بھائی میرے برادر صدا ایتھے کسے بے نہیں رہنا. اللہ ذوالجلال دے قرآن دا فیصلہ اٹل فیصلہ ہے، اور کائنات دی ہر گل غلط ہو سکتی ہے. نہ رب دا قرآن غلط ہو سکتا، نہ محمد دی زبان ہی غلط ہو سکتی ہے صلی اللہ علیہ وسلم. اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. اللہ جتے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاہ نازل فرمانا. نبی پاک علیہ السلام نے آکے زندگی گزارن دا ول تے طریقہ دسیا تے نال دسیا بندیا ایویں پلے کھیچ نہ رہ جائیں. اسی تے سمجھنے بس دنیا دیاں رنگینیاں ہونیاں چاہی دیاں نے، زیادہ تو زیادہ مال لبنا چاہی دا، حلال آ جاتے تاں پرواہ نہیں، حرام آ جاتے تاں پرواہ نہیں، چوری دا آ جاتے تاں پرواہ نہیں، ڈاکے دا آ جاتے تاں پرواہ نہیں، رشوت دا آ جاتے تاں پرواہ نہیں، ماڑیاں غریباں یتیماں مسکیناں دا آ جاتے تاں پرواہ نہیں. بس مال ہونا چاہی دا، دولتاں دے ٹھیر لگے ہونے چاہی دے نے. یار کدی کلا بے کے سوچیں ایک ویلا آنا ساریاں دولتاں چھڑ کے ٹر جانا، کھانا ہنڈانا پچھلے آنے تے حساب تینوں دینا پینا ہے. آج جنہ واسطے اسی آنے ہیں نا وہ دی بچے واسطے کوئی چھڑ کے جانا چاہیے. ہاں ہاں
ضرور چھڑنا چاہیے، پر عقل مند بندے حلال دا چھڑ دینے پاویں تھوڑا ہی چھڑن، حرام دے بہتے نالوں حلال دا تھوڑا چھڑ کے جائیں گا تے اللہ دے دربار اندر پیش ہونا سوکھا ہو جائے گا۔ میرے بھائی قرآن دا فیصلہ اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ فرمایا ہر جی نے ہر زیرو نے ایک ویلا آنا موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے، ایک ویلا آنا موت دے آہنی پنجیاں نے تیرے تک پہنچ گئی رہنا ہے۔ کی کرنا ہی نہ دولتانو تے کی کرے گا اس مال کمائے ہوئے نو کہ جدا اللہ دے دربار اندر حساب دینا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے بندے دا مال دے صرف 3 قسم دا، اللہ دے پیارے نبی جی کیڑا کیڑا آپ فرمان دینے کھا لیا تے کھا کے ہضم کر لیا، نمبر 2 پہن لیا تے پہن کے پرانا کر لیا، تے نمبر 3 جیڑا اللہ دے راہ وچ بندے نے خرچ کر لیا۔ اصل ساڈا تہاڈا مال کھانا بھی شرط ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے شرط لگا دیتی ہے، کھانا بھی شرط ہے تے کھا کے ہضم کرنا بھی شرط ہے۔ اور یار کی پتہ ہی جڑے اعلیٰ تو اعلیٰ قسم دے کھانے کھانا پیا، جڑے چرگے تے مرغے بٹیرے اڑانا پیا، پتہ نہیں اے دی وجہ تو ہیضہ ہوئے تے تیری موت واقعہ ہو جائے۔ نبی پاک نے فرمایا کھانا بھی شرط ہے تے کھا کے ہضم کرنا بھی شرط ہے۔ نمبر 2 آپ فرماندے نے پہن لیا تے پہن کے پرانا کر لیا، یعنی لباس پہننا بھی شرط ہے، پہن کے پرانا کرنا بھی شرط ہے۔ کی پتہ ہی جیڑا مہنگے تو مہنگا اعلیٰ تو اعلیٰ لباس آپ پہن لے ہیں، آپ سلوا رہے ہیں، آپ منگوا رہے ہیں، پتہ نہیں تینوں ہنڈانا نصیب ہونا کہ نہیں۔ ادھروں لباس سوان کے پا کے نکلے اجے سڑک پار کرن لگا ایکسیڈنٹ ہویا تے موقع تے ہی ختم ہو گیا ہے۔ تیرے پچھلیاں نے کدی اے بھی نہیں آکھیا چلو یار اے بڑا قیمتی لباس ہے، انہیں جوڑا بڑا مہنگا منگوایا، چلو ذرا دھیان نال آرام نال کپڑے لا لو۔ نہیں انہاں کینچیاں نال کٹ کٹ کے تیرے جسم تو لیراں بنا کے کپڑے اتار لینے نے تے داسے نام بہترین تو بہترین کپڑے آندہ کریں گا کی جے تینوں ہنڈانے ہی نصیب نہیں ہونے۔ اس واسطے فیصلہ خدا بندی ہے، فرمایا ہر جی نے ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، پھر قیامت دے دن سارے آنو بدلے عطا کیتے جانے نے، نیکانو نیکی دی جزا ملے گی، بریانو برائی دی سزا ملے گی۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ وَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، اے جے کامیابی، فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، جیڑا بندہ قیامت نو جہنم کولو بچ گیا، دعا کرو اللہ سانو جہنم دی تتی ہوا تو بھی بچا کے رکھے۔ جیڑا بندہ جہنم کولو بچ گیا وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَاز، تے جنت دے اندر داخل ہو گیا، اے بندہ کامیاب۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ،
دنیا اے تے دھوکھا ہی دھوکھا، دنیا کسی نال کدی وفا نہیں کیتی۔ میں قربان پاک پیغمبر علیہ السلام دی زبان تو نکلے الفاظ تو آپ فرماتے نے اور بندے ہو زندگی انج گزارو، صبح ہوئے تے شام دا انتظار نہ کرے آدے، تے جے شام ہوئے تے صبح دا انتظار نہ کرے آدے، یہ آیا بالآخر انہیں جانا ہی جانا۔ اور بڑی پیاری مولانا گل کی تھی، فرماتے نے نبی ولی اور عالم فاضل، نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے جہاں قبری کتنی ڈیرے، چار دہاڑے کوئل واسا، چار دہاڑے کوئل واسا، آخر اے تو جانا کر کچھ فکر تو قبر قیامت، کر کچھ فکر تو قبر قیامت، اور جتھے نت ٹھکانا دے بندیا نسیاں بجیا موت نہ چھوڑے، اور کدی کوئی موت کو لو لک سکیا کیوں جی؟ اور کدی موت کو لو کوئی لک کے بچ سکیا؟ نسیاں بجیا موت نہ چھوڑے تے جتھے ہو وہ گیرے، پاویں برج بنا لو محکم قلعے یا کوٹ اچیرے، اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت، ہر جی نے ہر زیرو نے ایک ویلا آنا، موت آہنی پنجیاں دے حوالے ہونا ہی ہونا، تے پھر موت ایسا بے رحم پنجا، موت ایسا بے رحم پنجا کہ موت دا جدوں ویلا قریب ہوندا تے ایویں ہی بندیا آکڑاں لئی پھرنا سنبھالیا ہی نہیں جاندا۔ بڑے بڑے پہلوان موت دا ایک چٹکا بھی برداشت کر سکدے، آکڑاں کا دیا نے، فخر کا دا، تکبر کا دا، غرور کا دا، گمنڈ کا دا، دولت دا مان، کاروبار دا مان، حسن تے جوانی دا مان، عہدے دا مان، اور اے جیڑا رب دین تے قادر ہے او کھولین تے بھی قادر ہے۔ دین والا کون ہے؟ عزت دین والا کون ہے؟ تے کھول ہے تے تد بھی کون ہے؟ وہ اپنا پروسا نہیں ہو تیرا کڑی پالدا، اوے اپنا بھروسہ نہیں ہو تیرا کڑی پالدا، مان دس کرنا ہے والا کیڑی گل دا، اوے اپنا بھروسہ نہیں ہو تیرا کڑی پالدا، مان کانو کرنا ہے دس کیڑی گل دا، اوے تیریاں تے ساواں وی نہیں بندے آئے تیریاں، اوے تیریاں تے ساواں وی نہیں بندے آئے تیریاں، موت کر روز تیرے مار دیے پھیریاں۔ اے وہی آکڑا
آکڑا چکی پھرنا کملیا اے کلا ایتھے آیا تے کلا ایتھو جانا کلا ایتھے آیا تے کلا ایتھو جانا تیاں پتا دوستا نہیں کام تیرے آنا اور جنہ لئی تو دن راتی کرے ہیرا پھیریاں جنہ لئی تو دن راتی کرے ہیرا پھیریاں موت نو اڈی کا روز رہندیاں نے تیریاں اوہ مان کانو کرنا اوہ نوجوانوں مان کانو کرنا حسن تے جوانی دا اوہ مان کانو کرنا حسن تے جوانی دا زندگی ہے تیری جویں بلبلائے پانی دا اوہ مان کانو کرنا حسن تے جوانی دا زندگی ہے تیری جویں بلبلا اے پانی دا تے ختم کر دینا اینو موت دیاں ہنیریاں اوہ ختم کر دینا اینو موت دیاں ہنیریاں قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں تے گل بڑی پیاری کرنے والے کی تھی آندھا غور کر بندیا دھیان کر تے کدی کلا بہ کے تھوڑا جا کلا بہ کے سوچیا کر ویکھ لے کنے اپنے ہتھی قبرستانہ دے حوالے کر آئے ہیں کنے یار تے سجن اس دنیا تو اپنے ہتھاں نال اساں ٹورے نے کئی ایسے نے جنہاں نے اپنے ماپیاں دے جنازے اپنے کندیاں تے اٹھائے نے کئیاں بچیاں نے اپنے ماں باپ دے جنازیاں نو کندے دیتے نے تے کئیاں ماپیاں نے اپنے جوان بیٹیاں دے جنازیاں نو کندے دیتے نے یہ تے میرے مالک دا نظام میں اوے بندیا غور کر لے ایویں دھیانے نہ لگا رہی ایک ویلا آنا سارے یار بیلی تیتوں بیگانے ہو جانے نے اوے مٹی تھلے دبنائے تیرے رشتے دارانے اوے مٹی وچ دبنائے تیرے رشتے دارانے چہرہ ویخ ڈرنائے تیرے گوڑے یارانے اوے گوڑیاں نے جنہ نال یاریاں اے تیریاں اوے گوڑیاں نے جنہ نال یاریاں اے تیریاں موت روز کر تیرے مار دیے پھیریاں میرے بھائی میرے برادر موت آہنی پنجے جدوں قریب آنے نے کیونکہ اے تے پتا دے موت دا جڑا وقت مقرر ہے او دے تو ایک سیکنڈ نہ ود ہو سکتا ہے تے نہ کٹ ہو سکتا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام تے اللہ دا قرآن نازل ہو رہا فرمایا ان اجل اللہ اذا جاء لا یؤخر موت تو آلہ ٹالا نہیں پہلا بھی نہیں تے ایک سیکنڈ لیٹ بھی نہیں ہو سکتے تے نالے موت پھر ایسی اٹل حقیقت ہے موت اپنا تعارف آپ کروان دیئے موت آپ اپنا تعارف کروا رہی ہے انا الموت اللذی افرق بین الاخ والاخوات میں او موتا جیڑی پہنا تے پراوان دے درمیان جدائیاں پا دنیا میں یو موتا جیڑی پراوان تے ویران دیاں آپس جدائیاں پا دنیا میں یو موتا جیڑی پتران تے تھیاں تے ماپیاں دے درمیان جدائیاں پا دنیا موت ہے نا قرآن کہہ رہا اللہ فرمان دینے کل ان الموت اللذی تفرون
منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون۔ اللہ ذل جلال فرماندے نے جڑی موت کولوں نس دے پھر دے ہو، جڑی موت کولوں مفار حاصل کرنا چاہندے ہو، ایک ویلا آؤنے اس موت نے آ کے تواڈا کیرا تنگ کر لینا، اور موت آہنی پنجے یہ قریب قریب آ رہے نے۔ بندہ بیمار ہو گیا نا، آندے نے لو جی انہوں اٹھا لو، علاج کروانا، انہوں الہ آباد لے جاؤ، الہ آباد کو فرق نہیں پیا، انہوں قصور لے جاؤ، قصور دے ڈاکٹر نے جواب دے دیتا ہے، انہوں لاہور لے جاؤ، پنڈی اسلام آباد لے جاؤ، انہوں جواب دے دیتا ہے، آندے نے انہوں انگلینڈ لے جاؤ، میرے بھائی میرے برادر انگلینڈ لے جاؤ تے پاویں لاہور لے جاؤ، موت دا وقت مقرر نہ ود سکدا ہے تے نہ کٹ سکدا ہے۔ موت آپ اپنا تعارف کرواندی ہے، اور پھر ایڈا بے رحم پنجا موت دا، موت کسے دیاں لوڑا نہیں ویندی، موت کسے دیاں تھوڑا نہیں ویندی، موت کسے دیاں مجبوریاں نہیں ویندی، اور میں تے کہا کرنا وا موت نہیں ویندی ایس استاد دیاں اجے شاگردانوں بڑیاں لوڑاں نے، موت نہیں ویندی ایس جماعت نو اجے خطیب دیاں بڑیاں لوڑاں نے۔ یار کدی پیچھے نظر مارو ہاں، پیچھے کدے غور کرو ہاں، کتھے نے مولانا سلفی رحمت اللہ علیہ، کتھے نے حضرت غزنوی رحمت اللہ علیہ، کتھے نے حضرت روپڑی رحمت اللہ علیہ، پیچھے ذرا نظر مارو ہاں، میں ماضی قریب دی گل کرنا، کتھے نے مولانا یزدانی رحمت اللہ علیہ، کتھے نے سید عبدالغنی شاہ رحمت اللہ، کتھے نے حضرت علامہ شہید رحمہ اللہ، اے آئے نے بھیل آخر موت دے سامنے بے بس نے، موت دے آہنی پنجے قریب آئے نے، ڈاکٹران نے لا علاج قرار دے دیتا ہے، انج گھر دے اندر چار پئی پئیے، ڈاکٹران نے جواب دے دیتا ہے، حکیمہ نے جواب دے دیتا ہے، اور کیفیت کی ہے اندر جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، تیرے کم سارے وچ رہ جانے، تیرے کم سارے وچ رہ جانے، تیرے کوٹ امیداں دے ٹہ جانے، نبضاں رہنا حکیماں ہاتھ پھڑیاں، نبضاں رہنا حکیماں ہاتھ پھڑیاں، گولی موت دی سینے وچ ٹھک جانی، اب سنجے محل تے ماڑیاں چھڑنے نہیں، سنجے محل تے ماڑیاں چھڑنے نہیں، چنڈے وچ اجاڑاں جا گڈنے نہیں، اور دودھ مکھنی پلیوں پلوانا، دودھ مکھنی پلیوں پلوانا، تاک ملکانوں جب سک جانی، تے جیڑی بیوی تیرے سر تے کلول کرے، جیڑی بیوی تیرے سر تے کلول کرے، جاوے صدقے تے مٹھے مٹھے بول کرے، آج لاش نو ویخ کے، آج لاش نو ویخ کے ڈرن لگی، اکھاں ٹڈیاں وراش ونگی سک جانی، تے جیڑی مل مل مخمل وال تھک دی، جیڑی مل مل مخمل وال تھک دی، چاندی سونے نو لا کے
پراں سٹ دیے اج لیراں حال فقیراں دے اج لیراں حال فقیراں دے روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی او ہوئی عورت جنوں ہر ہفتے دے کپڑیاں دے ڈیزائن بدل دینے او ہوئی خاتون ہر مہینے جدے زیورات دے ڈیزائن بدل دینے اینوں کپڑیاں دا ڈیزائن ہی پسند نہیں آوندا اینوں زیورات دا ڈیزائن ہی پسند کوئی نہیں آوندا پر مرضیاں میرے رب دیاں نے شوہر کمان والا سر تو چلا گیا میں کہا کرنا جس میری بہن دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے انج سمجھو تے بیچاری تختاں تو ڈگ پیندی ہے تختوں ڈگ پیندی ہے جس شوہر دا سایہ بیوی دے سر تو اٹھ جائے معاشرے اندر رہنا او دا مشکل بن جاندا ہے کل تک اے دے لتھے کپڑے پا کے محلے دے غریب گزارا کریا کر دے سن آج حالت اے وے کمان والا شوہر نہیں رہا تے لوکاں دے گھراں چ پانڈے مانج مانج کے گزارا کر دیے پئے کل اے دے پائے کپڑے غریب پہن کے گزارا کر دے سن آج غریباں کولوں منگ کے کپڑے پا کے خود گزارا کر دیے پئے جیڑی مل مل مخمل وال تھک دی چاندی سونے نو لا کے پراں سٹ دیے اج لیراں حال فقیراں دے اج لیراں حال فقیراں دے روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی تے جھڑے بچیاں نو لاڈ کراوندا رہیو جھڑے بچیاں نو لاڈ کراوندا رہیو سونے کپڑے لے لے پواندا رہیو اج بازاراں وچ او روندے نی اج بازاراں وچ او روندے نی دہی سک جانی آس مک جانی سمسام نہ موت وسار بہیم سمسام نہ موت وسار بہیم ویکھی لوڑا نہ تتیا مار بہیم بس آ گئی آ گئی وچ جندڑی مک جانی میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم یار دنیا دے اندر میں تے اس طرح کہا کرنا ہوں اگر کسے نے زندہ رہنا ہوندا موت نے کسے دا لحاظ کرنا ہوندا تے میرے پاک پیغمبر علیہ السلام دی گود وچوں کدی جناب ابراہیم دنیا تو رخصت نہ فرماندے انج اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا اپنا لخت جگر آپ دا اپنا نور نظر تے جناب ابراہیم دنیا تو رخصت فرما گئے نبی پاک علیہ السلام اور اے غم اے بیٹیاں دا صدمہ اس باپ نو پوچھو جنوں اے صدمہ سہنا پہ جائے تے اس باپ نو پوچھو جدا ایک بیٹا ہوئے تے او بھی رب العالمین واپس بلا لے لوگ آندے نے نا لو جی اے باپ دا سہارا بن جائے گا اللہ نے پچھلی عمرے بیٹا دیتا ہے پیو دا سہارا بن جائے گا باپ دی لاٹھی بن جائے گا باپ دا سہارا بڑھاپے دے اندر چلو اے دی زندگی سوکھی گزر جائے گی میرے پاک پیغمبر علیہ السلام دا لخت جگر جناب ابراہیم دنیا تو رخصت فرما گئے اے آخری مرتبہ میرے آقا علیہ السلام جناب ابراہیم دے چہرے تو
کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں نے آخری نظراں آخری دیدار اپنے لخت جگر دا میرے آقا علیہ السلام فرما رہے ہیں لوگ آندے نے نا آ جاؤ آخری دیدار کر لو بچیاں نو آندے نے او کاکا پتر اپنے ابو دا چہرہ آخری واری ویکھ لے پھر زندگی اندر دوبارہ ویکھنا نصیب نہیں ہونا بچیاں نو آندے نے اپنی امی دا آخری مرتبہ چہرہ تک لو آخری دیدار کر لو زندگی اندر دوبارہ ماں دا چہرہ تو انو نظر نہیں ہونا ماپیاں نو آندے نے اپنے پتر دا آخری دیدار کر لو زندگی اندر دوبارہ اس لال نے تو انو نظر نہیں ہونا میرے بھائی میرے برادر چونکہ موت نے امیداں ٹا دیتیاں نے موت نے سارے خواب چکنا چور کر دیتے نے آج خود میرے آقا علیہ السلام انج اپنے بیٹے ابراہیم دے چہرے مبارک تو کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں نے تے میرے نبی دیاں آنکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے میرے آقا نالے روئی جاندے نے نال فرماندے نے ابراہیم پتر تیریاں جدائیاں نے مینوں غم زدہ کر دیتا ہے تیری جدائی اندر میرا دل غم زدہ اکھاں میریاں رو رہیاں نے پر بیٹا میں زبان تو گالو اوئی کرانگا جدے نال میرا رب راضی ہو جائے گا میں زبان تو کلمہ ایسا نہیں کہاں گا میں اللہ دی نافرمانی دا جملہ نہیں کہاں گا میں اپنے مالک دی رضا تے راضیاں میرے آقا علیہ السلام دے انج کندہ انور دے صحابی رسول نے ہاتھ رکھیا عرض کردہ سونیوں اے ہس دے مسکران دے چہرے تے آج کیویں آنسواں دیاں چھڑیاں نظر آ رہیاں نے میرے آقا نے ایڈے مشکل ویلے جدوں ماپے جدو ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے ایڈے مشکل ویلے نبی پاک نے امت دی رہنمائی فرمائی ہے آپ فرما دینے صحابیوں اکھاں دا رونا جائز ہے واہ ویلا کرنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے گریبان چاہ کرنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے وین پانا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے نوحہ کرنا جائز نہیں یعنی نبی پاک علیہ السلام نے امت نو سبق بھی دیتا ہے امت دی تربیت بھی فرمائی ہے امت نو نبی پاک نے صلی اللہ علیہ وسلم اس انداز نال مسائل تو آگاہ فرمایا اللہ جتھے تیرے محبوب لیٹے نے انہاں دے روضہ پاک تے رحمت دیاں بارشاں نازل فرمانا موت دا بے رحم پنجا موت اتنی اٹل حقیقت ہے کہ شاید کائنات اندر اس تو زیادہ اٹل حقیقت کوئی نہ ہوئے گھر دے اندر چار پائی لین دیئے ڈاکٹران نے جواب دے دیتا ہے حکیمہ نے لا علاج قرار دے دیتا ہے چار پائی گھر دے اندر پئیے تے اینج سرانے بڑی ماں بیٹھیے تے ہنجوان دے ہار پر ہوندیے پئی آندیے میرے بیٹے میں راتاں جاگ جاگ کے سونیاں تیریاں خدمتاں کیتیاں میں راتاں جاگ جاگ کے تیریاں پرورشاں کیتیاں میرے بیٹے میریاں تے محنتاں دا جے مول بھی پورا نہیں ہویا باپ اپنی جگہ کھلوتا ہے تے روئی جاندا ہے آندا پتر جے مینوں پتا ہوئے میری دکان وک جائے میرا مکان وک جائے میریاں دکاناں وک جان میریاں مارکیٹاں وک جان پتر بدلے چ تینوں ساواں مل جان میں ہر شاید دنیا دی ویچ کے تیریاں ساواں خرید لواں ماں اپنی جگہ روندی ہے پئی باپ اپنی جگہ روندا ہے پیا بہنا اپنی جگہ بلک دیاں تے سسک دیاں نے پئیاں ماں جمیا ویرا
کون سینے نہ لا کے پیار کرے گا؟ کون سینے نہ لا کے محبت دا ہاتھ سر تے رکھے گا؟ بہنا اپنی جگہ روندیاں نے پئیاں، پر اپنی جگہ نے آندے نے ماں جمعیا ویرا باویں توڑ چھڑیاں نے، باویں ٹوٹ گئیاں نے۔ اللہ دی قسم لوگو محبتاں دے انداز ہی بدل جاندے نے، محبتاں دے طریقہ کار ہی بدل جاندے نے۔ نکے نکے معصوم بچے انج اپنے ابو دی چار پائی دے لاگے روندے نے پیا، کوئی انہاں دے سر تے دستے محبت رکھ دے، آندے نے بیٹا چپ کرو، جان والے انتظار نہیں کریا کر دے، اے دے جنازے دے انتظار اے دا او جیڑے اے دے کولوں ٹائم لے کے کئی گھنٹے اے دے بوئے تے بہ کے انتظار کر دے سن، 5 منٹ جنازہ لیٹ ہو جائے تے آندے نے لیٹ نہ کرو، سانو ہور بھی دنیا دے کم ہے۔ اور تیرے جنازے دا انتظار کرنے واسطے تیار کوئی نہیں، جڑے تیرے کولو ٹائم لے کے کئی گھنٹے انتظار دے بعد ملاقات کریا کر دے سن، آج 5 منٹ تیرے جنازے دا انتظار نہیں کر سکے۔ اللہ اللہ گھر دے اندر چار پائی اینو جی غسل دے دیتا جائے، اور انداز کیسے بدلے نے۔ اجے ہونے ہی آندے سن پہ چودھری صاحب نے، اجے ہونے ہی آندے سن پہ حاجی صاحب نے، اجے ہونے ہی کہہ رہے سن علامہ صاحب نے، اجے ہونے ہی کہہ رہے سن مفتی صاحب تے شیخ صاحب نے۔ ادھروں جان نکلی تے کوئی نہیں آندا، جلدی کرو چودھری صاحب نو لیٹ ہو رہی ہے، کوئی نہیں آندا جلدی کرو، مولانا صاحب نو دیر ہو رہی ہے، کوئی نہیں آندا جلدی کرو، ایم پی اے ایم این اے صاحب نو لیٹ ہو رہی ہے۔ نہ ہی بدل گیا، آندے نے جلدی کرو جنازے نو دیر ہوندی ہے بھئی، نہ ہی بدل گیا نے، اور جلدی کرو میت نو دیر ہوندی ہے بھئی، جلدی جلدی قبرستان دی طرف لے جانا چاہندے نے۔ چار پائی گھر دے اندر پئی ہے، لو جی اے دے غسل دا انتظام کرو، اے دے کفن دفن دا انتظام کرو۔ اینو غسل دے دیتا گیا، اینو کفن پہنا دیتا گیا، گھر وچوں چار پائی اٹھان لگے نا، تے جس گھر وچ کدی کہہ کے گونجیا کر دے سن، آج اس گھر وچ قیامت صغرا بپا ہو گئی ہے، چیخاں تے کوکاں دیاں آوازاں بلند ہو رہی ہیں، اور کیفیت کی ہے؟ اندہ میم موت دی جدوں ہوا چلی، میم موت دی جدوں ہوا چلی، کئی واسدے شہر ویران ہو گیا۔ میم موت دی جدوں ہوا چلی، کئی واسدے شہر ویران ہو گیا۔ الو بول دے نے سنجیاں بیٹھ کانتے، الو بول دے نے سنجیاں بیٹھ کانتے، خالی بندیاں باج مکان ہو گیا، تے جنہ باغاں دے گینی ٹر مالی، جنہ باغاں دے گینی ٹر مالی، او تے سک کے ٹنگراں وانگ ہو گیا۔ پتر جنہ دے نئی جہان اندر، گم اونا دے نام و نشان ہو گیا۔ قرآن دا فیصلہ فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا متاع الغرور۔